پاکستان کے بڑے لوے عالم دے مولانا مفتی محمد تقی عثمانی، اللہ دے آغجن کے برکت واجی دے مفتی محمد شفیع رحمہ اللہ بچے رہے زوئے مشرف نے مگنا اگر دی سی زمانے دیر کار کئی کافی کارے پہ کڑے رہے ہو کئی ہم ہو دے خبرے مانے سوچ پکا رہے چھے کالا بین الاقوامی طور سودی کاروبار دے داغینا بچ کے دل ممکن دی بعد خلق ان آگاہ ڈیر عجیب خبر ہی گئی تیر روزے کے اوسر راہ مایا دے اسست تپوس کا نماردا کو سود دے ناگا ماتی جو زمین کھٹول کاروبار دے سود دے ما یہ دماغ بخیال بس ستا دماغ دی کہ خشن دی بگی گناہ پا آغا زیکی کم زیکی جستا اختیاری یو سودی کاروبار تا پخپل اختیار شروع گئے نیکے تو گناہ گارے خوی او پیسہ تا تا درہ سے زین راضی چال دستا اختیار نشتا نیکے تو نہیں گناہ گار دار اخپل زین دا پارے چل جو گئے جی کم زیکی سودی نشتا سود نشتا حال دستا اختیار وے نشتا دے انسان دا اعمال و دار و مدار پسی جی رہے تو دا پیرادہ دیکھ تو لیا کار شروع کے چاہیے کہ سود دے اس کا اختیار دے گا نا بینکو نا کسا کار کی یا تا تنخواہ لے یا بل ساخ لے یا بل ساخ لے نا دا خو دے کہ اس کا اختیار نشتا مجھے کم کہ اس کا اختیار نشتا نا اس طرح پارا حرام نبی اخو آغا سڑے پوئے ہیں چاچے کلی دیکھ دا زان لبانے مگ ہو رہے چرا دا خو ٹول چیز کاروبار غلط ہے ٹول نرے کاروبار غلط اگر کوشش کر رہے اور اللہ پا فضل اتیا فیصد ہو رہے اگر دے دیر ہوئے دارونا دب سودی سیزن ہو باسلی دی اور یقین دارے چکا اللہ جنور کو نشاید چنور دا کم 20% کمے ادا ہم پورشی انشاءاللہ اور کم سے کم داغی سیزن ہو خلے کہیں چاہ خالص سود دے اصول دائی چکلہ مسلمان پا مصیبت کے گرفتار شی گنا نو دے پکے کم گناہ خلق دا گرفتار شیو گئے مونگو حدیث کے راضی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی آخری زمانے کی سود بدا سے عام شی لکسنگ جی دل عام ہے دے مثال سے مطلب ہے تو جی پلار بانے زین اس دل استاس پہ میتا بے اختیار نہ ہو جی بے اختیار نہ ہو جی بے اختیار نہ ہو جی سود بڑیر شی اگر بے اختیار ہے کی یہ تو گناہ نہیں شوئے لکھ بار کے سودم یو دا سی سیز دے چی پائے باندے قرآن مجید کے دیر بد ویلی دی اور آغا سڑے چی آغا سودی کاروبار کی ناغت اعلان دا جنگ کردے